سید آدھا حج پڑھدا جنگ چھڑ ویسے تے تو امن دی جا نارا سے جے لاش میری تے بھاج گھوڑے گئے تو قبلہ گانا راسے جڑے عزادار جمعے و شبیرہ دن لاشان دی خیرے میں ہور خطرہ ہے کعبے چواز آئیے کیڑا خطرہ ہی سید آدھے جے لہ گئی چادر میری زینب دی تے اسلام دی جا نارا سے نہیں کعبہ حج نہیں پڑھنا تیری نشانی بچ دے میریاں بہناں دے نبویس کعبے چواز آئیے میرے صفحہ بھی ہے میرے مروہ بھی ہے لوگ میرے ساتھ پھیرے لین دین حاجی میرا طواف کر دین میری شان بن دی ہے حسین دی آواز آئیے وکھے تیرا صفحہ مروہ تیرا 2 پہاڑاں چے میرا 9 میلاں چونا کعبہ تیرے حاجی خالی دوڑ دین میں خالی نہیں کدی اکبر دی لاش کدی قاسم دے ٹکڑے کدی عباس دے بازو